علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جبرائیل مولا موقع تیرا کائنات دا حسن جمال تکیا سارے نبیان لبے آواز تیرا اور سارے نبیان دا جاو جلال تکیا لگے کہنا جبرائیل امی بے شک اور مصر وچ میں حسن کمال تکیا جلال تکیا او بی بی آمنہ دا جلال تکیا اللہ فرماتا ہوں اللہ پاک نے کرم و فضل دینا اعلان کرا اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت دا تذکرہ کرا اور کرتے جائے جگرا او ساڈا مدنی پیر لسانی بھائی آمنہ دا دل جانی ایدی کو تھوڑی رکھیا جائے اور ساڈا مدنی پیر لسانی بھائی آمنہ دا دل جانی جیڑا پتھرانو قلم میں پڑا جاوے اور نالے انگلا تو چشم چلا جاوے بڑا پیار دلال کہہ دے سبحان اللہ ایک مرتبہ سجا بازو کھڑا کر کے کہہ دے سبحان اللہ وہ ساڈا مدنی پیر لسانی بھائی آمنہ دا دل جانی جیڑا پتھرانو قلم میں پڑا جاوے اور نالے انگلا تو چشم چلا جاوے اگلا جملہ بڑا کمال دا ادھر ویکھیا جے غور کریا جے ذرا اس نال اشارے دے اس نال اشارے دے او چن توڑ وکھایا مد کام دے دشمنانو بھائی بھائی بنایا او مد کام دے دشمنانو بھائی بھائی بنایا ساڈا مدنی پیر لسانی بھائی آمنہ دا دل جانی جیڑا پتھرانو قلم پڑا جاوے اور نالے انگلا تو چشم چلا جاوے اگلا جملہ ایسا وہ فیصلہ بانیو تو آنے سینے اندر ٹھڑ پہ جائے گی اندر ویکھیا دے رہا وہ مکے کے مدینے دا مکے کے مدینے دا بازار بکھا سانو آوچے آقا دا دیدار کرا سانو آوچے آقا دا دیدار کرا سانو ساڈا مدنی پیر لسانی بھائی آمنہ دا دل جانی جیڑا پتھرانو قلم میں پڑا جاوے اور نالے انگلا تو چشم چلا جاوے آخری جملہ اور میرا سلام دے ادھر ویکھیا جے قاری صاحب دا شاندار اور جاندار بیان شروع ہو لگیا آخری جملہ اگر تو سمجھ آ جائے تو انشاءاللہ پہ آپ کے محبت لا سبحان اللہ کہہ دیا جے ادھر ویکھیا جے ذرا اور منو کے گل میری ساری سچی اور منو کے گل میری ساری سچی ساری سچی بے گل ساری سچی اور سارے ساکھاتا وچوں اچھیا ساکھاتا وچوں سارے ساکھاتا وچوں اچھیا ساکھاتا وچوں سارے ساکھاتا وچوں اچھیا ساکھاتا وچوں آئی ساڈے بابے دی سرداری سچی ہے پھر کہہ دیو سبحان اللہ اور منو تے گل میری ساری سچی ہے او یار تو یار کدے بھی جدا نہیں ہو سکتے